جی السلام علیکم بھائی، سارے رفیع اللہ خان بھائی دبئی تو میاں لی دن دبئی رہنے تے او فرمائش کرنے دوڑے دی شاکر شجاع ابادی صاحب دا دوڑا ہے تے او دی فرمائش کرنے سائیں شاکر آدھا بے وزنی ہیں تیری مرضی ہے، بے وزنی ہیں تیری مرضی ہے، بھامے پا بچھا بھامے سیر چھپا، پا چاندی چاندنی وچ، پا چاندی چٹی چاندنی وچ، یا رات دے سخت اندھیرے چ پا، بھاویں کہیں دشمن دی فوتگی تے، بھاویں کہیں دشمن دی فوتگی تے، یا جھومر دے کہیں پھیر چ پا، راہ رل دے شاکر گھنگرو ہیں، راہ رل دے شاکر گھنگرو ہیں، بھاویں ہاتھ چ پا بھاویں پیر چ پا، بھاویں ہاتھ چ پا بھاویں پیر چ پا۔